ایک حافظ قیامت والے دن 10 بندے جنہ تے دوزخ لکھ دیتی جائے گی نا وہ شفاعت کر کے 10 چھڑائے گا. یہ حدیث ہی جیڑا حافظ قرآن دا ہے نا وہ قیامت نو اپنے خاندان دے 10 دوزخی بندے چھڑائے گا. تیرا بیوقوف دا تیرا گناہگار دا پتر حفظ کر لے تو او قیامت نو 10 چھڑا لے 10 چھڑا لے. جس ابو طالب دی 12 پوترے علی تو لگ کے مادی تک حافظ نہیں وقت دے امام ہونے ایک دادا نہیں چھڑا سکتے. بولیا نہیں انجنا نہ کر انجنا کر انجنا کر تیرا چھڑا لے 10 تے جدے 12 پوترے امام ہون سوچنا وہ ایک دادا نہیں چھڑا سکتے. چلیا آج لے آج مدد کل نہ مانیں گے قیامت میں. اگر پروردگار عالم نے حبیب بنا لے سونا جو میں ملا دے کو 2 جملے پڑھنا چاہتا بنا